السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور منشی، ٹھیک ہے؟ ہاں، سنا مال ڈنگر دی۔ مال ڈنگر سب کر کے ویہلے بیٹھے ہیں۔ بہو چوہدری صاحب۔ اچھا۔ چوہدری صاحب، اسی تینوں الیکشن تے اٹھاؤں گا۔ اچھا۔ ووٹاں تے انشاءاللہ تسی جتسو، تینوں الیکشن تے اٹھاؤں گا۔ ووٹاں تے؟ ہاں جی۔ ہاں یار، ووٹاں تے تاں اٹھیونا حق بندا ہے۔ توں انج کر، ہاں جی۔ میں وی ارادہ کیتا ہے، میں درخواست دے آؤنا ٹکٹ دی۔ ہاں جی۔ تے توں انج کر بھئی، توں ووٹ منگ۔ میں گلیاں بازاراں چ ہر گھر جا کے منگساں۔ ہاں، تے جلسہ کرا۔ جلسے وی ہوسن۔ تے آئے مینوں تقریر دا ول نہیں آندا، مینوں پہلے ول سکھا۔ چوہدری صاحب، تقریر تے میں او کریساں، پر یاد کریساں۔ ہاں۔ جا وگیا جو ڈیریاں دے تے آ جاؤ، چک کے نا ایدے 71 15 ایل۔ ہاں جی۔ اوتھے وی جا کے آکھ آویں تے جلسہ منتخب کریا۔ چک ملنگیاں والے جی ہو نہیں۔ ہاں، اوتھے کریا۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ تے مڑ جساں، مڑ جا کے جلسے دا حساب دساں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اپنا صبح چوہدری صاحب دا جلسہ ہے، ووٹاں تے اٹھیندے پئے۔ ہاں۔ تے انشاءاللہ ووٹ چوہدری صاحب نے اس کی جتاونا ہے۔ کیڑا چوہدری؟ چوہدری کرم دین کرمو۔ اللہ۔ ہاں، تے الیکشن تے ووٹ اس کی تساں سانوں دیونے، چوہدری کرم سنگھ کرمو نوں۔ بالکل۔ بالکل۔ تے ساڈیاں پکیاں بنانیاں۔ پکیاں شکیاں سب تباہ اگلیاں کر کے نویاں بنا دیساں۔ تے چوہدری صاحب دا کل جلسہ ہے، تے لازمی آونا نے، ووٹ تساں چوہدری نوں دیونے نے۔ کم از کم 300 ووٹ میرا ہے۔ ہاں۔ آہ جیڑا ہے نا پلاٹ وڈا، ہاں۔ او چوہدری صاحب والا ڈیرا، اس تے مکمل صفائیاں ہوئیاں پیاں نے، تے اوتھے جلسہ ہے، تساں پہنچ جاونا ہے۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اپنا چوہدری صاحب آ رہے ہیں گڈی توں لہہ کے، تے جس ویلے چوہدری صاحب آون، سارے اٹھ کے انہاں دا استقبال کرنا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ چوہدری کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم سنگھ عرف کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم سنگھ عرف کرمرو۔ زندہ باد، واہ بھائی واہ۔ کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم سنگھ عرف کرمو۔ زندہ باد۔ چوہدری صاحب دا استقبال کرو۔ واہ، واہ، واہ۔ چوہدری صاحب، تاڑیاں۔ السلام علیکم۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ آؤ چوہدری صاحب۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ ہاں جی، بڑی خوشی ہوئی ہے۔ تہاڈے حلقے چ اٹھیجا میں۔ تے تساں بڑی عزت دتی ہے، تہاڈی مہربانی، تساں بڑا وڈا سٹیج بنایا۔ تہاڈے میں مشکور ہاں۔ تساں اے مینوں ٹائم دتا، عزت بخشی، تے اس واسطے میں حاضر ہویا۔ تے میں تہاڈا بڑا مشکور ہاں کہ تساں مینوں عزت بخشی، تے میں تہاڈی، اے میں چوہدری کرم سنگھ کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم سنگھ کرمو۔ زندہ باد۔ تے انشاءاللہ تسی مینوں کامیاب کرو، تے میں انشاءاللہ تہاڈے، میں اگر جت گیا تو میں اللہ دے حکم نال ایتھے کسے غریب نوں نہیں رہن دیونا۔ تاڑیاں۔ تاڑیاں بھائی، تاڑیاں۔ میں کسے غریب نوں ایتھے نہیں رہن دیونا۔ میں غریب نوں ختم کر، میرا مطلب ہے غریب، غربت ختم کر دیونا۔ غربت، غربت۔ تاڑیاں، تاڑیاں۔ غربت ختم کریساں۔ میں ایتھے غریب نوں ختم، غربت ختم کرساں۔ میں تہاڈیاں نالیاں پٹیساں، او نویاں بنائیساں۔ پکی تہاڈی جیہڑی آ ختم کر دیساں، اوتھے کھڈے نے ایڈے ایڈے نویں کھڈے بن، پکی نویں بنائیساں۔ ایندا مطلب ہے پکی نویں بنائیساں۔ تاڑیاں۔ اللہ دے حکم نال آٹا تہانوں لبھدا پیا لین وچ۔ چوہدری کرم سنگھ کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم سنگھ کرمو۔ زندہ باد۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تہانوں آٹا لبھدا پیا ہے لین وچ کھو کھو کے۔ اللہ دے حکم نال آٹا تاں میں، اللہ دے حکم نال تہاڈی کائی شے نہ رہسی۔ میرا مطلب ہے کہ کائی شے کوئی نہ ہلیسی۔ میں انج تہانوں ذلیل کراں گا۔ اوئے، توں سانوں ذلیل نہیں کراں گا۔ ذلیل نہیں کراں گا۔ اوئے نو۔ کیا ہے، کیا ہے؟ او بھائی جان، تسی غلط سمجھ گئے ہو۔ چوہدری صاحب اصل پیتی ہے شراب۔ اوتھے کوئی دوستاں سوں تو زبردستی جے پیوائی تے او نشے چوہدری صاحب آ بیٹھا ہے۔ نہیں تو تہاڈیاں رڑیاں نہیں کڈھیندا، او صحیح بنے سی۔ چوہدری صاحب آ جاؤ، ہن کوئی نہیں آندے۔ ٹھیک ہے۔ او یار، میں مشکور ہاں کہ میرے کول غلطی ہو گئی ہے، میں شراب پی بیٹھا، نشے دے وچ گلاں کر بیٹھا۔ میں تہاڈی منت کرنا، تسی مینوں ووٹ دیو، مینوں کامیاب کرو، میں تہاڈے ہر مسئلے حل کرساں۔ تے میں تہاڈے ہر مسئلے حل کرساں۔ تاڑیاں۔ چوہدری صاحب، ساڈے گھر بجلی کوئی، بجلی لوا دینی نے۔ اساں بجلی لوائیساں تہانوں، بجلی دا جھٹکے، بجلی لوائیساں تہانوں۔ چوہدری صاحب، ہر گھر دو دو بوریاں کھاد دیاں پہنچاؤ۔ فصلاں ساڈیاں جیہڑیاں دو دو بوریاں کھاد دی، ہر چیز سستی کریساں۔ تے تساں ووٹ مینوں دیونا ہے، انتخابی نشان ہے میرا مولی۔ مولی، مولی۔ مولی، مولی۔ زندہ باد۔ زندہ باد۔ مولی۔ زندہ باد۔ تسی رکو اک منٹ۔ انتخابی نشان ہے مولی۔ تے مولی تے مہر لاونی ہے۔ تے مولی تے لون نہیں لاونا۔ ایہہ مہر لاونی ہے چوہدری جی، سنو۔ مولی تے لون نہیں لاونا۔ پچھلے سال، پچھلے الیکشن دے وچ اک بندہ مولی تے لون لا رہیا۔ میں اوہنوں آکھیا، توں ایہہ کی کر رہیا بھیڑیا؟ پرچی مہر لا، توں لون لے۔ اوہدا کہ الیکشن وچ بعد زمین نہیں گئی۔ اس وجہ توں لون نہیں لاونا، مہر لاونی ہے۔ مہر میں لاونی ہے تے لون لاون توں بچاونا ہے، کیونکہ مولی نوں اگے زخم ہویا ہے بڑا۔ تے لون پٹیندا ہے مولی نوں۔ اس واسطے میرے بھائیو، مولی تے مہر لا کے کامیاب کرنا تے مہربانی کر کے مرچ لون توں مولی نوں بچائی رکھنا۔ تے اس واسطے تے میں تہاڈا احسان مند ہاں کہ تساں ووٹ دے کے مینوں کامیاب کرنا۔ چوہدری کرم سنگھ زندہ باد۔ چوہدری کرم سنگھ۔ اللہ حافظ، میں جا رہیا۔ چلو چوہدری صاحب، بس۔ بڑا جیہا منشی وی تہانوں دسے۔ ایہہ ووٹ سارے تساں مہر مولی تے لاونی ہے، نہ وے اگلی چوہدری آلی گاڑی لون لائی رکھو، ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چوہدری کرم سنگھ کرمو۔ زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم۔ بھائی، چوہدری تاں گئے جت، تے عوام بھائی مبارکاں دیون آندی پئی ہے، تے گھر چوہدری کوئی نہیں ہو۔ یار تے گل ہے نا یار، بہانا تاں ایتھے آسو۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ چوہدری کرم زندہ باد۔ السلام علیکم منشی صاحب۔ وعلیکم السلام۔ مبارکاں منشی صاحب۔ مبارکاں منشی صاحب، مبارکاں۔ بہو، بہو، بہو۔ منشی صاحب، چوہدری کدھر؟ او چوہدری کتے کم گئے نا۔ آ جاندے، تسی بہو تے اتھے تے میں چاہ چو بنوینا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تسی بہو ایتھے، چوہدری صاحب آ جاندے نے۔ چوہدری دی میں سر چینا مڑ تے چاہ چو بنوینا۔ ٹھیک ہے، چاہ آؤ۔ تسی بہو تے میں مڑ چاہ چو بنوا کے لایا نا، بسکٹ شسکٹ۔ چلو ٹھیک ہے۔ چاہ بندی پئی ہے۔ ہاں۔ تے میں چوہدری صاحب نوں فون کرینا۔ چلو کر۔ ہیلو، چوہدری صاحب کتھے ہو؟ او بندے آئے بیٹھے تہانوں مبارکاں دیون۔ ہاں ہاں، چلو ٹھیک ہے، آ جاؤ، آ جاؤ۔ چوہدری صاحب آئے، ٹوبی اڈے والی توں ٹپے ہوندے۔ ہاں، چوہدری صاحب آ جاندے نے، اتوں تے چاہ چو بن جاندی ہے۔ چاہ چو پی لو تے پھر چوہدری آ جاندے۔ چلو ٹھیک ہے، مڑ چوہدری جلے آ گیا۔ ہاں۔ ٹکر لیساں۔ ہور سناؤ، مڑ طبیعتاں صحتاں؟ بس ٹھیک ہے منشی صاحب۔ ہاں۔ اے اسی آئے آں، چوہدری دے گھر چاہ ول ہونی چاہیے۔ نہیں ہو گیا، چاہ ٹائٹ ہوسی۔ چاہ تاں مائی دی سنگھ ہونی ہے۔ آ، چوہدری صاحب آ گئے اور باجا چوہدری صاحب نوں لایا وی ہے۔ چل۔ آؤ چوہدری صاحب، چوہدری صاحب۔ ہاں منشی۔ ٹھیک چوہدری صاحب، عوام آئی بیٹھی ہے۔ اچھا۔ تے سواگت واسطے، اور باجی آؤ۔ لے میں آ گیا یار۔ آ جاؤ جی۔ او چوہدری صاحب۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ چلو جی۔ چوہدری صاحب، یہ خیر ہے؟ چوہدری صاحب۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، کاکا، بہہ جا۔ اساں ووٹ تیرے حوالے کر سکدے۔ بہہ جا۔ بہو جی۔ او چوہدری، سرہاندی لے پیا بہنا یار، کی پیا کرنا؟ بیٹھے اتوں اٹھی کھلو۔ اوئے کوئی نہیں، کوئی نہیں، وڈا یار۔ چلو بہہ جاؤ ہن۔ چنگے کم کرے نا یار۔ سیان پا، میں چوہدری صاحب بہہ جاواں۔ بہہ جا، بہہ جا۔ منشی، چاہ پانی آکھیا ای؟ ہاں جی، آکھیا، میں سوچے نا ہن۔ ہاں، لے کے آ۔ تہاڈی بڑی مہربانی بھراواں دی کہ تساں مینوں ووٹ دتے تے تساں کامیاب مینوں کیتا۔ میں تہاڈا احسان ماندا تے اللہ دے حکم نال تساں جتھے مینوں آکھیا، میں اوتھے تہاڈے کم ہوساں، تہانوں بجلی لوائیساں، کھمبے لوائیساں بجلی دے، بجلی دے کھمبے لوائیساں تے تہاڈی سڑکاں پٹ کے تہاڈیاں پکیاں بنائیساں انشاءاللہ۔ تساں مینوں ووٹ دتے۔ تساں میری عزت کیتی تے انشاءاللہ تسی تے انشاءاللہ میں تہاڈے نال آں، تسی میرے نال آ، میں تہاڈے نال آں، اللہ دے حکم نال۔ میں تہانوں اوتھے سٹیساں جتھوں تسی نا اللہ دے حکم نال یاد رکھسو تسی۔ تہانوں میں اوتھے لے جاساں۔ مہربانی چوہدری صاحب۔ انشاءاللہ میں تہانوں اتاں توں اتاں، اتاں لے جاساں جتھوں تسی جپدے، میرا مطلب ہے کہ تسی امیر ہو جاسو۔ ٹھیک چوہدری صاحب، سانوں تاں پڑھایا۔ ہاں، انشاءاللہ، کوئی مسئلہ نہیں۔ تہاڈے نال آں، تہاڈی ہر مصیبت، مال ڈنگر توں جتھے کھڑے نے اوتھے کھڑے رہن۔ اللہ دے حکم نال کوئی نہیں۔ تے انشاءاللہ کوئی کسے قسم دی پریشانی نہیں، کوئی کسے تھانے دا کوئی کم ہووے، کسے قسم دا ہووے، تاں میں حاضر ہاں۔ انشاءاللہ تساں مینوں پہچانیا، میں تہانوں پہچان کریساں۔ ٹھیک۔ ہاں بھئی کاکا، انہاں دا چاہ دا حساب کتاب لا، انہاں نوں چاہ پیوا انہاں نوں۔ او بے وقوفا، او مینوں ساہ چوہدری صاحب، میں کدھر گیا؟ او مینوں ساہ۔ اوئے، چوہدری دی لت بھج گئی اوئے۔ او مینوں ساہ دتا ای، بے وقوفا۔ او یار، چوہدری دی رڑی کر چھڈی نے یار، میں او یار۔ بابا، او یار، اک ادھا اٹھی، او چوہدری دی رڑی کر چھڈی نے۔ اوئے میری جان۔ Oh no! او میری جان۔ او میری جان۔ صحیح ہوئی ہے۔ اوئے منشی ہے کہ او جرام آ گیا۔ بے وقوفا۔ ہاں جی۔ میرا پیر توں ساڑ دتا ہے۔ ہاں جی۔ حوصلہ۔ میں آکھیا لت بھج گئی، میں تاں صحیح کرن لگا۔ چا کے لایا دوبارہ۔ نویں چاہ بنوا لیاواں۔ ہاں، لے جا۔ او یار، چاہ نال میرا پیر ساڑ دتا یار۔ کوئی نہیں مسئلہ یار۔ اچھا، تے کوئی کسے قسم دا چوہدری صاحب، کی ہو گیا چوہدری صاحب؟ او یار، نہیں، نہیں، بس، بس۔ کسے قسم دا مسئلہ ہووے، تساں مینوں دس چھڈنا ہے۔ تے جا کاکا، وقت چاہ لے کے آوے۔ ہاں، اپنا میں منشی صاحب بول رہا۔ چوہدری صاحب بیٹھے جی آئے۔ چوہدری صاحب، تھانے چوں فون ہے۔ تھانے چوں فون آیا ہے؟ ہاں جی۔ کیندا ہے؟ او ڈی ایس پی سنگھ۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، خیر ہو؟ ٹھیک۔ ہاں، اچھا، ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ ہاں، کمال دین بولیندا پیا۔ اچھا، تھانے کی لڑائی ہو گئی؟ ہاں، ہاں، میرے ایس ایچ او نال گل کرا۔ ہاں بھائی، ایہہ بندہ اپنا ہے تے اینوں چھڈ دے۔ اینوں چھڈ دے۔ تے تھوڑی مالش چنگی کر لینی ہے۔ چنگی مالش کر لینی۔ چنگی مالش کر کے نا، تے نہیں چھڈنا۔ میں آہندا رہساں تے نہیں چھڈنا۔ اک واری پیسے کوئی لے کے، ہن میں تینوں فون کریساں تے مڑ آپاں ونڈ لیساں تو۔ پیسے آپاں لے کے نا، ادھو ادھ کر کے ونڈ لیساں۔ تے ایندے نال میری گل کرا، تے تھوڑی مالش ایندی کر چا، تے گل کرا میری۔ ہاں کمالیا، ٹھیک ہے، خیر ہے۔ ہاں یار، کوئی مسئلہ نہیں، چھڈ دیسی۔ او کوئی نہیں یار، لڑائی ہو گئی، میں جو بیٹھا، اللہ دے حکم۔ تہانوں کوئی کسے قسم دا مسئلہ نہیں، میں تہاڈے نیڑے کتی نہیں آون دیندا، اللہ دے حکم۔ ہاں، ٹھیک۔ ہاں بھائی۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں جی، ٹھیک ہے۔ تے تسی جیہڑا ہے، تہاڈے نال آں میں، تے میں تھوڑا جیہا ایتھے جانا ہے کم، اس توں بعد مڑ اپنی ملاقات ہوسی۔ تہاڈی مہربانی، تساں مینوں جتایا ہے، تے تہاڈی ہر مصیبت ہے میں کم ہوساں۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، منشی صاحب، چوہدری صاحب۔ ہاں منشی۔ ہاں جی چوہدری صاحب۔ آ جا۔ منشی، میری گل سن، اتھے بہہ کے میری گل سن۔ ہاں جی۔ میں تینوں اک کم دی گل دساں۔ ہاں جی۔ ووٹ تے گئے نا آپاں نوں، عوام آپاں نوں دتے، میں جت گیا۔ ہاں جی۔ ہن پالیسی اپنے ہتھ اچ اے، ہر چیز اپنے ہتھ اچ اے۔ چوری دس کے رکھ۔ ہاں جی۔ کسے دی کوئی چیز نہ چھڈ۔ ٹھیک ہو گیا۔ تے دسی آ، جو تلا لبھدی اے کسے دی، لکائی آ تے ویچی آ۔ ہن تھانہ جانے تے میں جاناں۔ ٹھیک ہو گیا چودھری۔ ہاں، تے کوئی کسے قسم دی پریشانی نہیں۔ تے آ جتھے جیہڑا نا، ہاں جی۔ جتھے کوئی چنگیری، کوئی کائشا ہووے، نہیں دسی۔ رل کے کر لیا۔ لکھ تے پاکستان۔ ٹھیک ہو گیا۔ پولیس والیاں دے نظراں تاں، ہاں جی، صحیح میں ایم این اے۔ ہاں جی۔ تے راتی آپاں مارو دھاڑ تے مارو دھاڑ کیتی رکھساں۔ جی چودھری صاحب۔ جیہڑے پیسے خرچے ہویا ہے، آپاں واپس ہی تاں کرنا ہے۔ کرنا ہے جی۔ ہاں، بس ٹھیک ہے۔ راتی میں تاں آہنا چودھری صاحب، کنکاں ہی نہ وڈھیے۔ میں آہنا کائی شے خدا والی نہیں چھڈنی۔ جی چودھری صاحب، صفایا کر دیساں۔ ٹھیک، ٹھیک ہے۔ بلی اڈی۔ اڈی۔ تتر اڈا۔ اڈا۔ بٹیرا اڈا۔ اڈا۔ چڑی اڈی۔ اڈی۔ کاں اڈا۔ اڈ گیا۔ یار ہلو، میری گل سنو یار، چھڈو، تاش توش کھیڈ لینے آں۔ تسی کی یار رپھڑ پائی کھلے نے۔ چلو، تاش کٹ۔ تاش۔ ایلا ماہیا جا سگریٹاں لایا میرے کھن یار۔ اچھا، ہن دسو کیہڑی گیم کھیڈنی نے؟ کیا کر چڑی اڈی تے کیا کر کار بنائی کھلے نے؟ تاش چا کڈھ یار۔ تاش۔ آپاں تن ٹاہنی کھیڈ لینے آں میرے استاد۔ چلو۔ او یار چھڈ، تاش کھیڈ لینے آں کہ۔ چل یار۔ منشی۔ ہاں جی۔ آ بچہ آندا پیا۔ ہاں جی۔ جاوے تو پھد پینا ہے، تے کپڑا پا لینا۔ ٹھیک ہو۔ تے چاون دی کوشش کرنی، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ہاں۔ کپڑا، کپڑا۔ اے، آؤ ویکھو، بال نوں چور نپی جاندے نے۔ اوئے، اتوں اٹھیو، اوئے، اوئے، اوئے۔ بھجو، اے تاں لگ گیا۔ لگ گیا۔ نپ لیا، نپ لیا۔ یار، اے تے چنگا نہ کیتی کھلے۔ ادھر لائی چلو، ادھر لائی چلو اینوں۔ اچھا، اساں اینوں نپیا ہے، اتھے بال نوں نپی نہیں جاندا، تے اساں نپ کے لیاندا ہے۔ اے کپڑا لایا ہویا ایندے منہ توں۔ اے تاں اوہ ہے، ووٹ دتے آ۔ ہاں، اے اوہ ہے جنہاں ووٹ دتے آ۔ اے تاں اوہ ہے۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔